اللہ فرماندے نے جڑا میرے واسطے جھک جائے گا میں اس بندے نو بلندیاں عطا کر دیاں گا، جڑا آکڑ خاں بن جائے گا، جڑا اپنے آپ نو بدماش کہلائے گا، تکبر کرے گا، غرور دی زندگی نو بسر کرے گا، اپنے آپ نو بڑا سمجھے گا، اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اے جڑا غرور دے اندر اپنی زندگی نو بسر کرنے والا، آکڑ دے اندر اپنی زندگی نو بسر کرنے والا، اللہ اس بندے دا قیامت والے دن کی حشر ہوئے گا، اللہ اس بندے نو کیڑا عذاب ہوئے گا۔ اللہ فرماندے نے دنیا جہان دے لوگو جس بندے نے دنیا دی زندگی اس طرح گزاری ہے، دنیا دے اندر آکڑ خاں بن کر کے رہا، دنیا دے اندر ظلم کرنے والا بن کے رہا، دنیا دے اندر زیادتیاں کرنے والا رہا، دنیا اندر اپنے آپ نو بڑا سمجھدا سی اور میرے ورگا کوئی بدماش نہیں، میرے ورگا کوئی اتنا آکڑ خاں کوئی نہیں۔ اللہ جی اس بندے دا کی بنے گا؟ عرشاں تو آواز ہوندی ہے، فرمایا اے میرے محبوب پیغمبر اعلان فرما دے ہو ایسے بندے نو، فرمایا اللہ رب العالمین ایک چونٹی جتنا جسم عطا کر دیں گے، ایک چونٹی جتنا جسم ہوئے گا، جیڑی چونٹی آج دنیا اندر لوگاں دے پیران دے تھلے رڑدی پھر دی ہے، لوگ پیر رکھ جان کوئی دھکا دے کو مار کے چلا جائے، فرمایا اس تکبر خانو اس آکڑ خانو اس طرح دا جسم دیتا جائے گا، ایک چونٹی جتنا جسم دے دیتا جائے گا، میدان معاشر اندر اے بندہ ذلیل ہو جائے گا، رلدا پھرے گا، ٹھوکرا کھاندا پھرے گا، کوئی ادھروں ٹھوکر لگائے گا، کوئی ادھروں ٹھوکر لگائے گا۔ اوے کہنا دے لوگو، اوے مسلمانوں اوے یارا آج چند دنہ دی زندگی دی خاطر اسی بڑا کچھ کر رہے ہیں، اسی تے جناب اپنے آپ نو آکڑ خاں سمجھنے ہیں، لیکن کدے میدان محشر والا اوے او جناب میدان محشر والا نقشہ اپنے سامنے لے آیا کر، میدان محشر والا دن اپنے سامنے لے آیا کر، 50,000 سال دا دن ہوئے گا، اتنا بڑا دن ہوئے گا، اتنی گرمی ہوئے گی، اتنی تپش ہوئے گی، لوگ جناب تپش دی وجہ دے نال میرے پیغمبر نے فرمایا تڑپ رہے ہون گے، بے ہوش ہو رہے ہون گے، تپش دی وجہ دے نال پسینے دے اندر غرق ہو رہے ہون گے۔ اس واسطے یو پی ایس نے بند کرتے دوبارہ چلاوا، اس واسطے دنیا دی زندگی اندر اللہ رب العالمین تو ڈر کر کے زندگی بسر کرے اگر اللہ رب العالمین دا اپنے دل دے اندر ڈر پیدا کرے اگر اللہ دی قسمیں جنہاں نے دنیا دی زندگی اندر اللہ دا ڈر اپنی زندگی دے اندر شامل کیتا، اللہ دا ڈر اپنی زندگی دے اندر بنایا۔